نعرہ انج گرجدا ہویا میری امانت میرے حوالے ہوئے میں تواڈی امانت حوالے کروں شبیر ہے الحمد تو والناس کا حملہ بات پہنچی جناب تک شبیر ہے الحمد تو والناس کا حملہ اگے ہن گل ٹوڑ دی شبیر ہے الحمد تو والناس کا حملہ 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 اشعل کی زین سے سخی عباس کا حملہ اشعل کی زین سے سخی عباس کا حملہ بڑے تحمل نال قرآن تو انہوں پتہ ہے میں ٹھہر ٹھہر کے پڑھن دا دیاں حکم بھی میں وہ پڑھن دا بھی لطف آمدے تے سنن دا بھی لطف آمدے یہ موضوع جڑا میں شروع کیتا ہے تو ساں ذاکرین کو لو آج تک مصائب سنا ہے سرکار عباس دا جنگ دی اجازت منگنا کربلا میں فضائل اچ پڑھن لگا فضل دا بابا خرامہ خرامہ چل دے نواب کربلا دے خیمے دے درتے آئے حسین بادشاہ فرمایا غازی جی مولا عباس جڑی دل اچ لے کے آیا زبانی کر سرکار عباس ادب دے ہاتھ جوڑے اکبر دے بابے دے قدمہ دے ہاتھ رکھ کے فضل دا بابا مسکرا کے فرما رہے ہیں دل ہے کہ میں اب پیاس کی معراج پہ جاؤں دل ہے کہ میں اب پیاس کی معراج پہ جاؤں دل ہے کہ میں اب پیاس کی معراج پہ جاؤں دل ہے کہ میں اب پیاس کی معراج پہ جاؤں دل ہے کہ میں اب پیاس کی معراج پہ جاؤں دل ہے کہ میں اب پیاس کی معراج پہ جاؤں یا پردہ وحدت کو تیرے خیمے میں لاؤں تھوڑا ساتھ چاہی دے 9 لاکھ کو مولا تیرے قدموں پہ جھکاؤں سلام ہے جی میں کس کی دعا ہوں یہ زمانے کو بتاؤں حسین کو معلوم قرآن ابھی ہے سفیان کا بتلاؤں کہ عمران ابھی تیرا ہاتھ مقروض نہ ہوئے جل عزت غازی چولن دے ہاتھ چاہے بولو حیدری واہ ہے تو آدھے سویل نے اجے تے گل شروع ہوئی ہے اجے تے نتیجہ بہت اگے ہون قصیدہ شروع ہون لگا پکی میرا گھر ہے تو اڈے نال میں کھلیاں ڈولیاں کر لیں اجازت ملی جنگ دی سرکار عباس نو جنگ دی اجازت نہیں ملی ہن ویکھنا کائنات دے کریم حسین اپنے جلالیاں لے بھرانو جنگ تو کیویں روکے حسین بادشاہ بھرا دے تیور ویکھے چہرے تے بابے علی والا جلال نظر آیا ہے اکبر دا بابا فضل دے بابے دے پاس ڈے کے مسکرائیں تے مسکرا کے فرما رہے ہیں اے جرت کرار کے مظہر ادھر آؤ دیکھنا حسین بھرانو کس رنگ جنگ تو روک رہے ہیں مذہب غیرت کے پیغمبر ادھر آؤ اے جسم ولایت کے اٹھے سر ادھر آؤ اے جسم ولایت کے اٹھے سر
جناب علی دی شبی تو نہیں لڑنا کیوں؟ اے ہیبت توحید کے محور ادھر آؤ، تیرے لیے قاسم اکبر کے لیے یہ فوج ہمارے علی اصغر کے لیے۔ او آخر تک بھائی زندہ باد، یہ ہاتھ مقروض نہ ہوئے کسی میں۔ حق بن دے بابا غلام اکبر جی۔ طبیعت بنی جناب دی۔ ہن میں آؤ بسم اللہ۔ امام زمانہ قدم قدم ہر عزت دار عزادار دی مدہ خان دی حفاظت فرمائے۔ ہن تہاڈا دل ہوئے تے شروع کرا مولا دی سواری اشل۔ جنگ کو امام حسین بادشاہ روک دیتا، سرکار عباس خرامہ چل دے اشل دے کولائن، سجا ہاتھ سرکار زین تے رکھیا۔ سرکار عباس فرما رہے ہیں اشل جی مولا، اشل میں ہن تو امامت دا پابند، ہن میرا ادھورا کام تو کرنا ہے۔ تو بات سمجھنا نہیں آدھے والا، ہن میرا ادھورا کام تو کرنا ہے۔ فضل دے بابے اشل نو حکم دیتا، اشل امرے سرکار عباس نال بولے المال دے قدمہ دا بوسا لے کے میرے مولا دی سونی سواری مرتجز دا لائق شاگرد، آئے ہائے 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 مرتجز دا لائق شاگرد اشل سرکار عباس دی سونی سواری بندے آدھے نا گھوڑے انو چم دین آتنو وفاما دسا۔ سرکار عباس دی سواری اشل المال دے قدمہ دا بوسا لے کے کیڑی گل کی تھی، غازی کے قدم چوم کے کہنے لگا اشل، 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 غازی کے قدم چوم کے کہنے لگا اشل۔ اشل جڑی گل کی تھی سرکار عباس نال، غازی کے قدم چوم کے کہنے لگا اشل، جو آنکھ تیری سمت اٹھے گی سر کربل، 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 اس آنکھ میں ڈالوں گا میں خود موت کا کاجل، اس آنکھ میں ڈالوں گا میں خود موت کا کاجل، ہن ویکھنا وفا دے خالق دے گھوڑے دی وفا، لاشوں کی میرے قدموں میں بن جائے گی گرگر، میں تیری اجازت قبض چکنے لگا، 9 لاکھ کے سینوں پہ میں سومن کرنے لگا۔ تھوڑی نسل آباد رہو، تھوڑی نسل آباد رہو۔ ایک سطر پین کے آیا جڑے حیران ہیں انہاں واسطے، گھوڑ سواری کسرت نال کئیاں کیتی ہونی، ڈیرے دار پڑھے لکھے قدردان تشریف فرماؤ، جدو گھوڑا بابا پتھریلی زمین تے ٹر دے نا ان دے سمہ چو چنگاریاں نکل دیں، تائید کر دینا بات، اتھے چنگاری نہیں ہویا یوز، اتھے حیدر رضوی شہید بڑا پیارا لفظ یوز کیتا ہے شرارے، شرارے چنگاریاں شولے۔ سرکار عباس اشل دی زین تے میدانی چاہیں ہویا کیا ہے، اڑتے تھے جو اشل کے سموں سے یہ شرارے، اڑتے تھے جو اشل کے سموں سے یہ شرارے، اڑتے تھے جو اشل کے سموں سے یہ شرارے، اڑتے تھے جو اشل کے سموں۔ اگر میں توڑے تک بات پہنچا لئی تو میری توڑی رل کے باجمات میرا جو سی، وہ جڑے شرارے شولے اشل دے سمہ چو نکل دیاں، او کڈے وین دیاں، اشل کے سموں سے یہ شرارے، اڑتے تھے جو اشل کے سموں سے یہ شرارے، اڑتے تھے جو اشل کے سموں سے یہ شرارے۔
अफलाक पे जाते ही वो बनते थे सितारे। जियो और आंख में रोशन थे जलालत के जो धारे, और आंख में रोशन थे जलालत के जो धारे, और आंख में रोशन थे जलालत के जो धारे। उन धारों ने शबीर के दुश्मन कई मारे। करबल का बुहारी इन सोचों में खड़ा, 9 लाख को अब्बास का अचल बना। वाह हुसैन, वाह हुसैन, हज अकबला हैदरी। तू संजीव बसे रहो, मैं तो पिछले साल का डरे हाँ। अल्लाह जिंदगी दराज फरमाए। लो जी, मैं बगैर तोजी तशरीह एक बड़ा मुनफरिद मौजू तिलावत करन लगा। मुनफरिद इस वजह तो मैं यूज़ किया लफ्ज़ मुनफरिद, ये नहीं कि तुसा सुने नहीं, बहुत कम सुने हैं। वो तुहाडा कोई कसूर नहीं, वो साढ़े पढ़न वालियां दी कमी है जो असा कसरत नाले फजाइल मैंबर ते पढ़ा नहीं। चलो अज वेखने पक्की चो कैसी मोहर लगती। बगैर दसे मौजू पढ़िए। तुम्हें कैसे बताऊं मैं कि क्या, तुम्हें कैसे बताऊं मैं कि क्या। हुण अगली सतर च राज खुलन लगे। वेखने इस मौजू ते कितना कू बोल सकते हो। तुम्हें कैसे बताऊं मैं कि क्या। कल खोलिए बाबा। तुम्हें कैसे बताऊं मैं कि क्या, बाकिर है, बाकिर है। तुम्हें कैसे बताऊं मैं कि क्या। ये सारी दाद और दुआ और खैरात मिलसी इमाम सैयद साजिदीन। तुम्हें कैसे बताऊं मैं कि क्या, बाकिर है, बाकिर है। तुम्हें कैसे बताऊं मैं कि क्या, बाकिर है, बाकिर है। तुम्हें कैसे बताऊं मैं कि क्या, बाकिर है, बाकिर है। तुम्हें कैसे बताऊं मैं कि क्या, बाकिर है, बाकिर है। सुनो सजाद की पहली दुआ, बाकिर है, बाकिर है। सुनो सजाद की पहली दुआ, बाकिर है, बाकिर है। एक सलवात बोलो जी। ना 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 या बस रहो। एक सलवात पढ़ो बुलंद आवाज ना बाबा जी दी आमद। इको शेर इज्जत माब जनाबे सैयद ज़ुरियत इमरान शिराजी साहब बड़े भाईजान उस्तादां दी जाते भी आखां ते गल गलत ना हो। बार दीगर सलवात पढ़ो। अल्लाह आओ बिस्मिल्लाह करो। बिस्मिल्लाह बिस्मिल्लाह। दुआ दुआ लेनी चाहना सर। भावे और आ गए। पहले 2 शेर पढ़ने हुण इको पढ़दा। वो पढ़दा जड़ा कसीदे दा रूह शेर है। तुम्हें कैसे बताऊं कि क्या बाकिर है। मेरा दिल है बाबा जी की मौजूदगी दुआ दा मजीद बोनस लवा, फिर दोबारा सतर सुना के दुआ लवा। तुम्हें कैसे बताऊं मैं कि क्या, बाकिर है, बाकिर है। तुम्हें कैसे बताऊं मैं कि क्या,
سجاد کی پہلی دعا باقر ہے باقر ہے۔ بابا جی اس بات تے خصوصی دعا فرمانا، آلیہ سین پینگے چو پتر باقر نو ہتھاں تے چاہیا، سرکار عباسی موجود نے، امام علی مقام بھی موجود نے، امام سید الساجدین بھی موجود نے۔ میری سین فرمایا عباس جی آقا زادی تمہیں سن، ویر حسین جی آلیہ تو صحیح سماعت فرماؤ، سجاد بیٹا جی پوپھی اماں تسا اپنے اپنے حصے دا میرے باقر دا قصیدہ پڑھے۔ میرا دل چاہتا ہے میں علی دی بیٹی اج بابے علی دے لہجے پتر دا تعارف کراؤں، بیٹے نو ہتھاں تے چاہ کے دعا دا لالچ ہے، دعا فرما دینا، دعا تو سب بڑی سونی دیتی۔ میری سین علی بادشاہ دی علی بیٹی باقر امام نوحان اللہ کے متھا چومیا، پھر بات کڑی ہوئی قصہ سے ایک دن تقدیر یوں بولی، قصہ سے ایک دن تقدیر یوں بولی، قصہ سے ایک دن تقدیر یوں بولی، حسن کی لاڈلی ہمشیر یوں بولی، عباس حسین سجاد سنو یہ میرا پتر کون ہے، سنو میرے لیے میری رضا باقر ہے۔ فضائل جتنی خیرات ہے سونی بہن میرا طرز فرمایا، زیادہ لمبا نہیں تبرکن دین جو سیدان دے اجڑن دے ایک دا ایک بہن تے میں ممبر چھوڑیں دا پیاں بندے آدن ضربان رون دیں، ذکر حسین قرآن تو گھٹ نہیں، میں سر تے چاہی کھلوتا ہوں، میں اپنا درد پڑھن لگا، مضمون دا ٹائم نہیں۔ بندے آدھے زربان رون دے، ذکر دی قسم اسی زربانوں نہیں رون دے، بندے آدھے کٹے بازوانوں رون دے، عزت عباس دی قسم اسی کٹے بازوانوں نہیں رون دے، بندے آدھے شیعہ برچیاں کو رون دے، عزت حسین دی قسم برچی کو نہ رون دے، ایک کرمان پکی آلو جڑا سانو اندرو کھا گیا ہے، او کیڑا ارمان ہے دھی جو پیو کو چھڑاون آ گئی ہے، دھی کو ماریا کیوں؟ او میرے دروازے تا دشمن دی دھی آوے میں قتل معاف کر دینا، دھیاں کو مرindہ نہیں، پتر مارے گئے، بھیرا مارے گئے، بھتریجے مارے گئے، مہمان مارے گئے، حسین و غریب جندے نادان ہی مارے گئے۔ ایک میں صدر بابا جی توڑے حوالے پہ کردہ، اللہ فضل شاوران دے درجات بلند فرماوے، جوان بیرامان دی اللہ جامنیاں ہوکیاں تو ساتھے بالکل تازہ تازہ اندر چو گزرے ہو نا، میں صدر پڑھن لگا، پتر مارے گئے، بھیرا مارے گئے، حسین دے زخمی پیشانی نیزے دی ٹیک لائی، اللہ یقیناً درجات بلندن، ساڑھی دعا چھوٹی ہونا دا مقام وڈے، میر ببر علی انیس آل اللہ مقامہ ہو، انہاں مرثیہ دا ایک جملہ لکھے، اور لکھ دیں جڑا مان مک گئے نا حسین دے، آنکھ وسیع اکبر دے بابے دی، سسکی لئی جڑا بندہ روندہ پہ کو پتہ سسکی کٹوا دیں، سسکی لئی مظلوم کربلا، آنکھ وسیع تا دور نگاہ ہماری نظر کوئی نہیں آیا، تا میر انیس لکھے اللہ مقامہ ہو، میر انیس پہ لکھ دیں جڑا مان نظر نہیں نہ ہے عباس تو رننے تا ڈھا مار کے پیدا ہے، عباس مر گئے، عباس
مر گئے، علی اکبر جدا ہوا۔ اگر تو سمجھیں تڑے رومن واسطے کافی ہے۔ اے حسین دا وین آئی، رونا باقر، رونا اکبر دا بابا تو سسکی لے کے فرما رہے ہیں عباس مر گئے، علی اکبر جدا ہوا، ہم سے کسی نے یہ بھی نہ پوچھا کہ کیا ہوا۔ سیدہ دے کوئی تا پوچھوا کہ میں ڈٹھائی نانے دیا شکل۔ واہ غربت، واہ غربت۔ جی بابا توڑی آئے آگئی ممبر تھے، بزرگ فرمائندے ہیں اللہ درجات بلند فرماوے سلطان و ذاکرین استاد محترم بابا صابر حسین شبیل اللہ فرمائندے ہیں ایک ازادار دی ہائے آوے ممبر تھے، بانی مجلس شام دی رلی حسین دا شکریہ ادا کرے۔ جو بھی تو ساڑی مکان قبول کی تو ساں تو ڈھیر مکانی بیٹھے ہو، بس ایک غربت دا میں وین پہ پڑھ دا کوئی نظر نہیں آیا۔ اوکھے ٹائم میں زیادہ سجن یاد آم دے، اجازت ہی وین کرا۔ میدان دو مو کر کے آدھے کین گئو میڈا علم والا، کین گئو میڈا اکبر جوان، میڈا اوکھا ویلا ہے، سیدہ دے کین گئو میرے سارے سجن۔ جدی آئے آئیے میں توڑے تے سوال کرے نا، جنہ پترہ بھیراواں دینا دیا حقلہ مرین دے او سن دے نہیں کوئی نہ۔ اکبر دے بابے دی غربت دا ہوکا عرشاں تے پہنچائے، اللہ جبریل نو آدھے جلدی جا، حسین غربت دے ہوکے ودا دے۔ عباس دی شکل بنا کے حسین نو زین تے سوار کرا، پکی شالیو غازی دی شکل بنائیے، پاسے نلو ملکہ دا سردار آیا ہے، بائیں ودا کے آدھے چڑھا، رلایا نوکر چڑھا وڑایا، مظلوم کربلا دی دید پئیے، جبریل دے پاس ڈے کے پیادہ ہے میرے ویر دی شکل دا، ہے وہ پاک ملکی دے جلدی چھو، ہے حسین متا غازی سمجھ کے، ہے وہ پانی منگے وا، میرا بال کوئی نادا، متا میری سکینہ کے میرا چاچا غازی والا ہے۔ آئے حسین ایک وین اور اندھا وین کرن لگا جاندے آج دکھاں دڑی، جڑی امامت بچا گئی، بارگاہ آباد کر گئی، اذانہ بچا گئی، مسلح بچا گئی، علی دی ازادارو بہن جو ڈٹھے بھیراؤ کھپے تھی دے، انج بھجیے جی میں جھک در پانی آندے، بائیں ودا کیا دیا چڑھا، اجڑی بھین چڑھا وینائی آئی، بابا اللہ دھیاں دے کروڑا کج فرماوے بڑا اوکھا وینے، جی میں بزرگ پڑھ دیاں، علی دی دھی بھیرانو اوکھا سوار کرایا، بھیرا دے ہاتھ، بھین دے پاسے، بھین دیا نگاہیں بھیرا دے گلے تلگی ہوئی ہیں، بھین بھیرانو لے کے رون دے بھین، بھیرا دے پاس ڈے کے رون دیئے، اجاں بھین بھیرا رون دے پین، آلیا دیئے بھیرا نکھرن بھینا رون دیاں، اللہ دے نات دسا تو کیوں رونا ہے،